بسم اللہ الرحمن الرحیم۔ تقریر واسطے میں دعوت دین والا فضیلت الشیخ فاضل نوجوان مبلغ اسلام حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب حافظ اللہ تعالی، انہوں دے خطاب تو پہلے میں فاضل مدینہ یونیورسٹی حاجی خالد محمود صاحب دی خدمت کی گزارش کرانگا اسٹیج سے تشریف لیان۔ محترم حکیم کرامت اللہ مکی صاحب اسٹیج سے تشریف لیان۔ محترم قاری محمد سرور صاحب برکی چک 16 مدرس مدرسہ تشریف لیان اسٹیج تے۔ قاری محمد نذیر صاحب برکی چک نمبر 16 مدرسہ تعلیم القرآن اسٹیج سے تشریف لیان، اور حضرت مولانا قاری مرتضی صاحب خطیب امام جامع مسجد توحید چک نمبر 15 اسٹیج سے تشریف لیان۔ انہاں دی خدمت کی گزارش ہے علماء اسٹیج سے تشریف فرما ہون۔ بلا تاخیر فضیلت الشیخ مبلغ اسلام فاضل نوجوان ہر دل عزیز خطیب حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب حافظہ اللہ تعالی ممبر تے تشریف لیان خطاب ارشاد فرما۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون، ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم۔ اٹھے جا کے پینی بڑی مشکل، اٹھے عملہ دی سخت پرچول ہووے، اٹھے کام نہیں یارو
سفارشاں دا او سارا کام اوتھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا. توجہ ہے ماشاءاللہ. کیوں جی بولو تو صحیح. تے ہر ایک دے سامنے آ جانا تے جو مکھوں بولیا بول ہووے اوے او دے کولوں فرشتے آکی پوچھنا او خزانہ توحید دا جس دے کول ہووے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. آج دائے تبلیغی اصلاحی پروگرام کانفرنس 17 چک دے غیور مسلمانوں نوجوانوں اسٹیج دے اتے مہمان حاضرین و ناظرین فضیلت الشیخ حضرت قاری محمد ادریس صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے. اسی طرح علماء کرام میرے تو بعد صاحبزادہ ابو بکر سلطان یزدانی صاحب مناظر اسلام حضرت مولانا حافظ عبد الباسط صاحب شیخوپوری انشاءاللہ تواڈے نال ہم کلام ہون گے. میری خوش قسمتی ہے کہ میں نو موقع پہلا مل گیا ہے. اللہ دا بڑا فضل ہے جس دی توفیق خاص نال اج اسی ایتھے جمع ہویا. اللہ ساڈا آنا قبول فرمائے. اللہ نے انسان نو جسم بڑا سونا عطا فرمایا ہے اور جسم دے اندر ایک اللہ نے جسم دا جج بنایا جسٹس. او دا نام کی او دا نام ہے دل. کی نام ہے بولو سارے کی نام ہے جنہ جنہ دا ہے وے او بولے کی نام ہے او دا. میرے پرا پچھلے بھی بولن بھی او کسی باہر تے نہیں چھڑ آئے. او دا نام دل ہے. یہ جوان میں نو نظر آ رہے نے تاں میں اس مضمون دا انتخاب کیتا ہے. اگر دل صحیح ہے تے سارا جسم صحیح. اگر دل اندر فساد ہے تے پورے جسم دے اندر فساد ہے. دل نے جو فیصلہ کرنا ہے جج نے جو فیصلہ کرنا ہے جسم نے اسے عمل پیرا ہو کے دکھا دینا. مثال دے طور پہ دل نے فیصلہ کیتا ہے بھی اے بندہ نفرت دے قابل ہے اے دے تو دور رہا جائے نفرت کیتی جائے. اکھاں انہوں ویکھن گیاں نہیں ہاتھوں دے نال سلام نہیں لین گے کانوں انہوں سنن گے نہیں پیروں دے وال چل کے نہیں جان گے. دل نے فیصلہ کیتا ہے جسم نے عمل پیرا ہو کے دکھا دیتا ہے. ہن دل نے کوئی اور فیصلہ کیتا ہے او کی ہے بھی فلاں بندہ محبت دے قابل ہے تے اے دے نال پیار کرنا چاہیے. اکھاں انہوں ویکھن لگ پین گیاں ہاتھوں دے نال بڑن لگ جان گے دے ول پیر دے ول چلن لگ جان گے کانوں نوں سنن لگ پین گے اکھاں نوں ویکھن لگ پین گے. دل نے جو فیصلہ کیتا ہے جسم نے عمل پیرا ہو کے دکھا دیتا ہے. تے دل بھی 3 طرح دے تو جو میرے بل کیونکہ میں مضمون کو چھٹ کے بیان کرن لگا یہ جنی دیر تہاڈی توجہ نہیں ہوئے گی میرے کو بیان بھی نہیں جی ہونا. دھیان میرے بل کرو. اللہ تانوں سارےاں نوں جزائے خیر عطا فرمائے. دل 3 طرح دے. پہلا دل مومن بندے دا
دوسرا دل کافر بندے دا، تیسرا دل گناہگار بندے دا، جڑا دل ہے نا مومن دا، اے دے اتے محنت کرن دی ضرورت ہی نہیں، کیونکہ اے تے اللہ دا اگے دوست ہے، اے تے اللہ دا اگے پیار ہے۔ جڑا کافر دا دل لے دوسرے نمبر تے جدا نمبر ہے وہ اگے مرتاد رب دا، او مطلب جے اللہ توفیق انہوں دوے تے مسلمان ہو کے کلمہ پڑھ سکتا ہے، او دے اتے امید ویسے نہیں کیتی جا سکتی۔ ہاں آج جڑا تیسرا دل ہے نا گناہگار بندے دا، اے دے اتے امید کیتی جا سکتی ہے بھی انہوں قرآن سنایا جائے، گناہگار نو حدیثاں سنائیاں جان، پیغمبر دا دین سنایا جائے تے اے مومن بن سکتا ہے۔ اے دے اتے یقین کیتا جا سکتا ہے کہ دین دیا گلہ حضرت قاری ادریس صاحب دا باز و نصیحت سن کے تے انشاءاللہ گناہگار کوئی رستے تے آ سکتا ہے، اے دے اتے امید کیتی جا سکتی ہے۔ میں تساں دے سامنے 6 عمل بیان کر لگا، کنے 6، پہلے 3 عمل بد نے تے دوسرے جڑے 3 عمل اینڈ تے بیان کرنے نے او دا تعلق نیکی دے نال۔ 3 عمل دل نو سخت کردے نے تے 3 عمل جڑے میں اعمال بیان کر لگا او دے نال بندے دا دل نرم ہو جاندا ہے۔ دعا کرو اللہ ساڈے دلاں وچ نرمی پیدا کر دے، آمین کہہ۔ اسی جناب نمازاں بھی پنجے پڑھی جانے ہاں، متھیاں تے مرا بھی پائی پھرنے ہاں، ساڈا دل ہے کہ پتھر ہے جڑا نرم ہوندا ہی نہیں، سکے بھرا نوں نہیں بلاندا۔ اونج نمازی ماشاءاللہ 5 ٹائم دا، کل قیامت والے دن نے جنت لینی ہے تے سکی بہن نوں نہیں بلاندا۔ یہ کیویں دے مسلمان آپا، میں کسے دے نال ہٹ کر کے گل نہیں کر رہا، نمازی تو دور ہے، ہمسایہ تو دور ہے۔ اونج تقوی دے بڑے بڑے ڈیپو نے، دل دے وچ قدورتا نفرتا اللہ واسطے دا حسد۔ او مولانا شریف صاحب الہبادی میں نو گل یاد آئی، دعا کرو اللہ اس مرد مجاہد دی قبر نو جنت دا باغ بناوے۔ فرمایا کردے سن، انہاں ایک حکایت سنائی، کوئی مطلب دا اصل نال نہیں تعلق ہے کہ سمجھان والی۔ ایک بندے دے گھر نہ بڑی غربت سی، انہوں کسے کہا بھی تو نا چلا کٹ تے تو بڑا امیر ہو جائے گا۔ او جناب جیوں لگا چلا کٹن، جیوں لگا او جدو ٹائم پورا ہو گیا آواز آئی بھی تینوں کی چاہیے ہے، انہیں کہا میں نے دولت چاہیے، رزق چاہیے، مال چاہیے، جو ٹرالیاں چاہیے، جو کہندا گیا انہوں شاید او لب دی۔ او نار دی گوانڈن آئی تے انہیں کہا آٹا تسی ساڑھے کو مانگ کے تے پکان دے ہوندے سو، اور روپیے کتھوں آگئے انہیں دنہ چھیتی اے مال کتھوں آگئے؟ او آن دیئے بھی میرے خامد نے کٹے آئی چلا، او پجی گئی، انہیں کہا اپنے خامد نے جات دفعہ ہوئے تھے منجی تروڑ دا رہنا، جا کے تو ہی چلا کٹ، او وہ کن روپیے آگئے؟ او بھی بہ گیا، او جناب جیوں لگا ہوئی چلا کٹن، ٹائم پورا ہویا، ہاں جی کی چاہیے؟ میں نے کچھ نہیں چاہیے۔ وہ تینوں کیوں نہیں چاہیے؟ اینا ٹائم بھی لایا ہی تے پھر بھی میں نے کسی چیز دی ضرورت نہیں، پھر بھی اکھے ایک چیز میری خواہش ہے جی پوری کر سکتے ہو، اکھے حکم کرو جی کی گل ہے؟ وہ کیڑی خواہش ہے؟ اکھے جڑے ساڈے نال دے گوانڈی نے نا، انہاں دے گھر مال بڑا آ گیا ہے، دولت بڑی آ گئی ہے، تے جے کسی طریقے نہ کو کھس جاندا ہے واپس ہو سکتا ہے تے ایک کنگال ہو جان، بس میں انہاں نوں انج ہی ویکھ سکنا وا، انہاں دے کول اینے روپیے کیوں آ سکے؟ میرے کو برداشت نہیں ہوندا۔ کوئی چنگی گڈی تے بیٹھ جاتے اللہ واسطے دا سڑی جائے گا، حسد کیتی جائے گا، کسی نے چنگا سوٹ پا لیا تے تاں حسد کیتی جائے گا۔ اوے اللہ دے بندیا تو دعا کر جڑا مالک اونوں دے سکدا ہے رب تینوں بھی دے دے گا۔ یقین جانو حاسد بندہ کدی صحت مند ہو سکدا، اچھی بولو، صحت مند نہیں ہو سکتا۔ وہ حسد کردہ ایسے چکرے چی جناب اپنی صحت دا بیڑا کردہ، رب نے اونچی کیوں شان دیتی ہے؟ دعا کرو اللہ سانو حسد دی لعنت تو محفوظ فرمائے۔ 3 عمل بیان کراں۔ پہلا عمل، 3 عمل جن گناہ جنہ دے کرن نال دل سخت ہوندے نے، اور 3 عمل جنہ دے کرن نال دل نرم ہوندا ہے۔ تو جو میرے بل اللہ تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک دے اندر ایک گروہ دا ذکر کیتا ہے، انہاں لوگاں دا ذکر کیتا ہے جڑے اللہ دے پکے دشمن نے۔ تو جو کیجئے، غور کیجئے، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ مینوں تانوں سارے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
نبی پاک دا نام آئے درود محبت نہ پڑھنا چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم خالق کائنات نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا سوچو اللہ فرماندے نے ان الذین کفروا سواء علیہم اانذرتہم اللہ فرماندے نے کائنات دے لوگو دنیا جہان دے لوگو ایک کافر نے جڑے اللہ دے بڑے بڑے پکے مجرم تے دشمن نے فرمایا اے لوگوں نے ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون فرمایا لوگو اے او لوگ نے انظر انہاں نو ڈرانا تے نہ ڈرانا ایک برابر ہے انہاں نو سمجھانا تے نہ سمجھانا ایک برابر ہے انہاں دے سامنے قرآن پڑھی جاؤ انہاں دی سے تے کوئی فرق نہیں پوے گا انہاں دے سامنے حدیثاں پڑھی جاؤ انہاں دے جناب پنجابی کہندے کہ نے جناب بین بجان والی گل اے او لوگ نے اللہ فرماندے نے کدی مومن نہیں بن سکدے اللہ سونیا کیوں مومن نہیں بن سکدے فرمایا کہ ٹرو فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ اللہ فرماتے دے انہاں دے گناہاں دے ول بڑھ جان والے قدم ویکھ کے انہاں دیاں غلطیاں دن بدن دیاں ویکھ کے انہاں دیاں بے غیرتیاں تے حرام زدگیاں ویکھ کے غیر اللہ دے اندر پکارنا ویکھ کے انہاں دے بڑھ جان گناہاں ول بڑھ جان والے قدم ویکھ کے میں رب نو مجبوراً اعلان کرنا پیا ہے اللہ فرماندے نے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم اللہ فرماندے نے انہاں دے گناہاں نو ویکھ کے میں انہاں دے دلاں تے پکیاں پکیاں موراں لا دتیاں نے انہاں دے کناں تے موراں لا دتیاں نے انہاں دیاں اکھاں تے میں پردے پا دتے نے انہاں دے سامنے قرآن دیاں گلاں کری جاؤ کوئی فرق نہیں پوے گا انہاں دے سامنے حدیث دیاں باتاں کری جاؤ کوئی فرق نہیں پوے گا انہاں دے سامنے پیغمبر دیاں حدیثاں پڑھ پڑھ سنائی جاؤ انہاں سن سکدے نے تے نہ ویکھ سکدے نے اللہ فرماندے نے انہاں نو میں عذاب علیم دی خبر دینا قیامت والے دن دعا کرو اللہ سانو ساریاں نو انہاں بندیاں تے شامل نہ کرے بلکہ اپنے مومنین دے وچ شامل فرمائے جنہاں دے بارے اللہ فرماندے نے انہاں لوگاں اندر اللہ سانو شامل کر دے کنہاں لوگاں اندر جنہاں دے بارے اللہ فرماندے نے فرمایا اعلی ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم فرمایا لوگو جنہاں نے مینوں راضی کیتا قیامت والے دن انہاں نو کوئی خوف بھی نہیں ہوئے گا تے کوئی خطرہ بھی نہیں ہوئے گا تو جو میرے ول کیجئے ہن میں تین عمل ایسے اللہ دی توفیق نال بیان کراں جنہاں عملاں تو میں بھی بچنا ہے جنہاں عملاں بد تو تسی بھی بچنا ہے ویسے تے ایسے عمل اللہ دی ناراضگی دا سبب بڑے ایسے بہت زیادہ عمل تے بڑے بڑے گناہ نے جنہاں دے کرن نال بندہ دل سختی اندر چلا جانتا ہے اللہ رسول دی محبت تو نکل جانتا ہے وہ تے بڑے نے لیکن آج دی محفل اندر میں تین عمل بیان کراں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو پہلا عمل جدے کرم دے نال بندے دا دل سخت ہو جاندا ہے پہلا گناہ پہلی غلطی جدے کرم دے نال بندے دا دل سخت ہو جاندا ہے تے بندہ اللہ دی محبت جو نکل جاندا ہے بندہ اللہ دے پیار وچوں نکل جاندا پہلا عمل کیڑا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
ذرا گونج پا دیو بہار مجمع اندر پیدا کر دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم جس پیغمبر دے بارے رب دا قرآن کہندا ہے جس پیغمبر نے ایک ایک جگہ تے میری تیری رہنمائی کیتی ہے او پیغمبر جس دے بارے رب دا قرآن کہندا ہے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین او پیغمبر جن نے میری تیری رہنمائی کیتی ہے لو سنو ذرا پہلا عمل دھیان میرے ول کرے آ جائے آپ فرماندے نے لوگو بندہ جدوں کسے قسم دا بھی گناہ کردا ہے بندے دا دل سخت ہو جاندا ہے بندہ چغلی کرے نا دل سخت ہو جاندا ہے بندہ غیبت کرے نا دل سخت ہو جاندا ہے بندہ جھوٹ بولے نا دل سخت ہو جاندا ہے بندہ بدکاری کرے تے دل سخت ہو جاندا ہے بندہ شراب پیوے تے دل سخت ہو جاندا ہے بندہ ماپیاں دی گستاخی کرے تے دل سخت ہو جاندا ہے بندہ کسے قسم دا گناہ کرے تے دل سخت ہو جاندا ہے اللہ دے نبی نے اجتماعی گل کیتی ہے میرے بھائیو اج تے اسی چغلیاں کرن تے آئیے تے ایک منٹ دے اندر اپنے اپنے بھراواں دیاں جناب پتہ نہیں کنیاں کو کر جاندے آ آندے نماز پڑھنا تے گواندیاں تے جان چغلیاں تے غیبتاں کردے آ جانتی وار گناہ ملے کر کے جاندے آ آندے قرآن پڑھنا تے جاندے آ کسے دی چغلی کر کے تے دوواں نو آپس اندر لڑان دا پروگرام بھی بنا کے جاندے آ آندے قرآن پڑھنا آندے نماز پڑھنا جمعہ پڑھنا ایتھے رب دے گھر دے اندر بیٹھ کے اللہ جاندا ہے میں گل اجتماعی کردا پیا وا میں ایسے لوگ تے مسجداں ویکھیاں نے جڑے مسجد دے اندر نماز پڑھن تو بعد آپس اندر لڑن لگ جاندے نے آپس دے اندر جناب گریبان پکڑ لگ جاندے نے آپس اندر ماواں تے بہناں دیاں گالاں کڈن لگ جاندے نے ایسیاں نمازیاں تے ایسی امت تے ایسے لوگاں نو میرا پیغام ہے نہ ہو سونیو جڑا بندہ مومن ہوندا اے او دا دل سخت ہو سکدا او دا دل سخت نہیں ہو سکدا مومن کدی چغلی کر سکدا اچھی بولو مومن کدی غیبت کر سکدا مومن کدی جھوٹ بول سکدا مومن بندہ شراب پی سکدا نہیں میرے پیغمبر فرماندے نے لوگو جدوں بندہ کسے قسم دا گناہ کردا اے بندے دا دل سخت ہو جاندا ہے تے جدوں دل سخت ہو گیا اللہ دا پیار بھی چلا گیا تے نبی پاک دی محبت بھی چلی گئی جدوں محبت چلی گئی اللہ رسول دی پھر جو مرضی کروا لو آؤ تانوں میں نبی پاک دے حوالے دے نال ایک گل تے نبی پاک دا فرمان نہ سناواں میرے پیغمبر جناب محمد صلی اللہ اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم میرے بزرگوں سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ کوئی میری تقریر تو آٹے تے سکیل تے نہیں گزر دی پئی میں تے بڑے آسانی دے نالی تو آنو سنا رہے ہیں تردہ تاکہ سمجھ اندر عام فہم سلیس پنجابی چنا ایک ہندہ سلیس اردو اے سلیس پنجابی تیان میرے بل میرے محترم بھائیو تیان میرے بل کرے آجے پائی عبدالمید دی بھی اللہ محنت نو قبول فرمائے اللہ پاک دن رات چل سو چل راتی ماشاءاللہ کیتے دن کیتے جی میں مولوی دن کیتے دے رات کیتے ہوں دے ہون تو اٹھے کو بیان کر کے میں صبح 12 بجے پنڈی پروگرام ہے رات سفر کرنا ہے یہ دین دی یقین جانو کو ریاکاری نہیں یہ اللہ دے دین دی برکت ہے دین نہ پڑھے ہوندا کسے ساڈے منہ نہیں سی دیکھنا یہ دین دی برکت ہے اور ایک دھیان نال میری گل سن لو جدوں دین دی گل ہوے اودوں توجہ نال سننی چاہیے کہ نہیں نہ سننی چاہیے نا تے گانے لگے ہون تے 2-2 گھنٹے بندہ بہ لیندا 5-5 گھنٹے تے ایتھے بھی تے بہنا چاہیے اصل تے آئیے نا نجات دا سبب دھیان میرے ول کرے آجے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جدو بندہ گناہ کردا ہے تے بندے دا دل سخت ہو جاندا ہے ایک دن اللہ دے محبوب پیغمبر دے سارے صحابہ بیٹھے نے تے آپس دے اندر غور و فکر کر رہے نے اللہ دی زمین دے اوتے
کیڑا ایسا گناہ ہے جدا نقصان بہت زیادہ ہے، جدے کرم نال بندے نو نقصان ڈھیر سارا ہو جاندا ہے۔ بن پتا جناب آپس اندر گلاں کردیاں کسے دے کولوں فیصلہ نہ ہو سکیا۔ میرے پیغمبر دا صحابی ہے تے بزرگ صحابی ہے، نہ کیے جناب حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ۔ سارے صحابہ نے فیصلے نبی پاک دے آپ دی وفات پاک تو بعد دی گل ہے، سارے نبی پاک علیہ السلام دے ساتھی کہندے نے چلو یار ساڈا بزرگ تے اکابر نبی دا صحابی حضرت عمر بن عاص نے چلو اپنا قاصد بھیجنے آ تے عمر بن عاص نو پوچھ لینے آ کہ اللہ دی زمین دے اوتے کیڑا ایسا بڑا جرم تے گناہ ہے جدے کرن دے نال نقصانات بہت زیادہ ہون، جدے گناہ کرن دے نال نقصان بڑے زیادہ ہون، کیڑا گناہ ہے؟ چنانچہ ساریاں نے فیصلہ کیتا، حضرت عمر امیر المومنین دے بیٹے حضرت عبداللہ نو حضرت عمر بن عاص دے ول ٹور دیتا ہے۔ حضرت عبداللہ جا کر کے کہندے نے یا حضرت انج کر کے اسی بیٹھے سا تے آپس دے اندر جناب آپس دے اندر اسی غور و فکر پہ کردے سا اللہ دی زمین دے اوتے کیڑا بڑا گناہ ہے جدے کرم دے نال نقصانات بہت زیادہ ہون، تے جناب سانو تے اسی کسے نتیجے تے نہیں پہنچے۔ سارے نے فیصلہ کیتا ہے تواڈے کولوں پوچھیا جائے اللہ دی زمین دے اوتے کیڑا بڑا گناہ ہے جدے کرم دے نال نقصانات بہت زیادہ نے، جدے کرم دے نال نقصان بہت زیادہ بندے نو پہنچ دے نے۔ حضرت عمر بن عاص فرمان لگے عبداللہ میرے نزدیک اللہ دی زمین دے اوتے بڑا گناہ شراب پینا ہے، شراب پینا۔ چنانچہ صحابہ وال واپس چلے گئے تھے۔ حضرت عمر فرماتے نے بیٹے کی معاملہ بنیا ہے؟ جی جی ابا جی۔ عمر بن عاص فرماتے نے اللہ دی زمین تے بڑا گناہ شراب پینا۔ چنانچہ سارے صحابہ چلے گئے، عمر بن عاص رضی اللہ تعالی دے کول پہنچے نے یا حضرت تسی کہ اللہ دی زمین دے اوتے بڑا گناہ شراب پینا ہے تے کیویں تھانوں وی تے دسو نا۔ حضرت عمر بن عاص فرمان لگے اگے تے میں عبداللہ نو تھوڑی گل دسی سی، ہن میں ساری گل بیان کرن لگا۔ ایک دن میں اللہ دے محبوب پیغمبر دی مجلس دے اندر بیٹھے آسا، اللہ دے نبی نے ایک پرانے بادشاہ ظالم رب دے نام فرمان بادشاہ دا واقعہ تے کہانی شروع کر دیتی، او دا جناب پورا پن بیان کرنا شروع کرتا کیویں دا گندا تے ظالم بندہ سی۔ میرے پیغمبر فرماندے نے او میرے صحابہ پرانے وقتاں دے اندر ایک بادشاہ گزریا ہے جڑا جناب اللہ والیاں تے بڑا ظلم کرن والا، اللہ دے پیار اندر رہن والیاں نو بڑا تنگ کرن والا، جڑا بھی رب رب کردا او بادشاہ نو بندے نو پھڑ کے قتل کروا دیندا مار دیندا۔ ایک دن نبی پاک فرماتے نے ایک کلائی توحید والا رب نو منن والا او تے بادشاہ دے سامنے ڈٹ جاندا ہے، کہندا بادشاہ میں تیرے ہتھوں مراں گا نہیں، میں کلائی تیرے نال اعلان جنگ پیا کرنا وا، میں تیرے نال جنگ کراں گا، تینوں جناب تیرے نال جنگ کر کے تیرے نال میں مقابلہ کراں گا، تو جنوں اللہ اللہ کرن والے نو پھڑنا مروا دینا۔ بادشاہ کہندا ہوئے تو میرے نال کلا کیویں میرے نال جنگ کرے گا، تو تے کلا، لیکن گل اے وے جدے نال رب ہووے او پاویں کلا وی ہووے ہزاراں تے بھاری ہو جاندا ہے۔ جویں جناب ابراہیم پیغمبر نے کی کہا سی قوم بھی مخالف ہو گئی ہے، باپ بھی مخالف ہو گیا ہے، تے جناب ابراہیم نے کی فرمایا حسبی اللہ حسبی اللہ، او مینوں کوئی پرواہ نہیں جے میرا باپ میرے مخالف ہو گیا ہے، مینوں عرشاں والا رب کلا ہی کافی ہے۔ اج تسی بھی بول کے کہتے ہو سانو رب کلا ہی کافی ہے، سانو کوئی نہیں سجے کھبے جان دی لوڑ، سانو مزاراں تے طواف کرن دی ضرورت کوئی نہیں، سانو جناب بابیاں دے گٹیاں گوڈیاں نو پھڑن دی لوڑ کوئی نہیں، سانو جناب تویتاں تے ٹیکیاں دی ضرورت، سانو کلا رب کافی۔ اچھی بولو سانو رب کلا کافی ہے۔ او میرے اللہ جیا نہیں ہور، میرے اللہ جیا نہیں ہور، او جے تو بن جائے مگتا اس دا، او جے تو بن جائے مگتا اس دا، آب نہ تینوں تھوڑ میرے اللہ جیا نہیں
نہیں ہور اوے او دا رزق کھاوے بندیا اوے او دا رزق کھاوے بندیا کیوں گیت غیراں دے گاوے بندیا او کیوں گیت غیراں دے گاوے بندیا اکو داتا عرشاں تے اکو داتا عرشاں تے تو لبدا پھرے لاہور میرے اللہ جیا نہیں ہور میرے پیغمبر فرماؤ کلے ہی ڈٹ گیا ہے تے بادشاہ کہنے لگا گل چھوڑ میں تیرے نال لڑدا نہیں میں تینوں ماردا بھی نہیں ایک کام کر میں تیرے سامنے 4 پھیل پیش کرنا وا 4 کاماں وچوں ایک کام کر جائے گا تے میں تینوں ماردا نہیں میں تینوں چھڑ دواں گا یا میرے سامنے شراب نہ جو میرے نبی پاک فرماتے نے او بادشاہ کہندا ہے اللہ والے نوں 4 کام میرے سامنے کر کے 4 کام میں تیرے سامنے رکھنا انہاں 4 کاماں وچوں ایک بھی کام کر جائے گا میں تینوں چھڑ دواں گا معاف کر داں گا یا میرے سامنے شراب پی کے بخا جے شراب نہیں پینی تے سور دا گوشت کھا کے بخا باقی 3 گناہاں تے مجبور کر دیتا با خلاصہ بیان کرن دا مقصد کی ہے جے چھوٹا گناہ ہے تے اودے تو بھی بچنا ہے جے بڑا گناہ ہے تے اودے وچ بچنا ہے کیونکہ گناہ بندے دے دل نو نرم نہیں دے رہن دیندا کتے اے نہ ہووے قیامت والے دن میرے تیرے بارے اعلان ہو جائے ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون دعا کرو اللہ سانو ہر طرح دے گناہاں تو محفوظ فرمائے آمین کہہ دیو میرے بھائیو جلسے کرا لینے سوکھے نے عمل کرنا بڑا مشکل ہے یہ دے وچ علماء بھی نے سامعین تسی بھی ہو میرے بھائیو ایک کنا دا چسکا تے نہیں بڑھانا چاہیے دا یہ دے اتے عمل بھی کرنا چاہیے دا دعا کرو اللہ سانو سارے گناہاں تو محفوظ فرمائے ہن دوسرے گناہ تے توجہ کرنا دوسرا عمل جدے کرن نال بندے دا دل سخت ہوندا دھیان میرے وال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے تے مومن بیٹھے ہون تے درودی آواز ہی نہ آئے تے کی خیال ہے محبت پھر انج دی نبی پاک نال یار میں نبی پاک دا نام لواں تے پچھوں تک جناب اتنی محبت دی چھال آنی چاہیے پتہ لگے سونے نبی دے محب بیٹھے نے محمد صلی اللہ علیہ وسلم کون پیغمبر مکے چان چڑھیا جگ لو ہوئی مکے چان چڑھیا جگ لو ہوئی سونا کفر دی رات مٹان آیا اور رائیاں پلیا جاندیاں رائیاں نو اور سونا گلی باغ بہشت دکھان آیا اوے ہور نور دی چاہو سی او 17 چک دے لوکو ہور نور دی چاہو سی تے سانو چاہ اس بدر منیر دیئے او سانو چاہ اس بدر منیر دیئے او جدی انگلی یارو چاننو چیر دیئے سانو تے جہاں اپنے پیغمبر دیئے ہم دوسرا عمل میرے محترم بھائیو جدے کرنا بندے دا دل سخت ہو جاندہ ہے دوسرا عمل کیڑا ہے اب تو جو میرے ول کرے آجے میرے اور تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم او پرائمری صاحب اوہ چپ کرو تسی نویں اپنا جلسہ شروع کیتا ہے چپ کرو
ادھر خطاب ہون دیا ادھر دیکھو میرے پیغمبر فرماتے نے لوگو بچیاں نال محبت کرنی چاہیے پریشان نہ ہو ادھر میرے بال دیکھو آپ فرماتے نے لوگو نبی پاک فرماتے نے جدو بندے دے دل وچ اقتدار دا لالچ آ جائے اقتدار دا لالچ کرسی دا لالچ بڑے پن دا لالچ میں ایم پی اے ہننا وا میں صدر ہننا وا میں جاگیردار ہننا وا میں بواں گا سرانے والے پاسے تو بویں گا پیراں والے پاسے کیونکہ میں نمبردار ہننا وا کیونکہ میں بڑا وڈیرا ہننا وا میں علاقے دا جناب کروڑ پتی بندہ وا تو بویں گا میرے پیراں والے پاسے میں جٹ ہننا وا میں پٹ ہننا وا میں راجپوت ہننا وا میں مغل صاحب ہننا وا میں فلانا صاحب ہننا وا میرے محترم بھائیو میرے پیغمبر فرماتے ہیں جدو بندے دے دل دے اندر اقتدار دا لالچ آ جائے تے اقتدار دا لالچ تے اے بھی لالچ ایسا برا ایسی بری بیماری ہے میرے پیغمبر فرماتے ہیں اقتدار دا لالچ بھی بندے دے دل نو سخت کر دیندا ہے ویکھ دے نہیں دے ایڈے بڑے سیاستدان سکے بھرا نو مروا دیندے نے کئی تے اپنی بیویاں نو مروا دین جناب علی گل اے اقتدار دے لالچ اندر آ کے بندیاں نو رشتیاں دی پہچان بھول جاندی ہے بندے دا دل سخت ہو جاندا ہے میرے پیغمبر نے ایتھے بھی ایک جناب پرانے بادشاہ دا واقعہ سنایا ہے فرعون دا تے نام سنیا ہوئے گا کیوں جی سنیا کہ نہیں سنیا بالکل سنیا ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں فرعون نو ایک دن خواب آیا خواب اندر انہیں جو ویکھیا اپنے جناب وزیراں مشیراں نو خواباں دی تعبیر کرن والیاں نو بیان کردا ہے میرے ول ویکھو تے جناب جڑی خواب دی انہیں تعبیر انہاں نے کیتی ہے اگے بادشاہ سلامت ان قریب تیری بنی اسرائیلی قوم دے اندر ایک خواب دی تعبیر ہو رہی ہے فرعون دی سنائی جا رہی ہے جناب انج سامنے بادشاہ دے سامنے جناب تیری قوم بنی اسرائیلی دے اندر ایک بچہ پیدا قریب ہون والا ہے جڑا پیدا ہوئے گا بعد اندر جوان بھی ہوئے گا تیرے تختے نو الٹ دوے گا تے تینو قتل بھی کر دوے گا تے اے جناب سندا گیا فرعون تے نالو نال اقتدار دا لالچ دے اگے دے اندروں میری کرسی نو کوئی آ کے خراب کرے گا مینوں مارے گا میری بادشاہت میرے کولوں کھوے گا تے کہندا اے او گل سنو تسی کہندے ہو بنی اسرائیلی قوم دے اندر ایک بچہ پیدا ہوئے گا جڑا جوان ہوئے گا تے بعد دے اندر میرے تختے نو الٹ دوے گا تسی کہندے ہو پیدا ہوئے گا تے میں پیدا ہون ہی نہیں دینا میں پیدا ہون ہی نہیں دینا عرشاں تو آواز آندی او چوڑے جان دیے او تو کہنا پیدا نہیں ہون دینا میں رب کائنات موسیٰ نو پیدا کر کے جے تیرے گھر دیاں چپاتیاں تے جوان نہ کیتا تے مینوں رب کنے کہنا مینوں مالک کنے کہنا ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے وکھا دینا ہے او جنگل وچ بچے دے ہیٹھ پیروں تو ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے او وقت دریا وچوں تو موسیٰ نو پار کیتا اندے وچ تو فرعون ڈبا دینا ہے آندہ میں پیدا ہی نہیں ہون دینا رب کہندا ہے جے میں تیرے گھر دے وچوں نوجوان نہ کیتا تے مینوں رب کنے کہنا ہے علی کل شیء قدیر اچھی کہہ دے اچھی ان اللہ علی کل شیء قدیر قل هو اللہ احد نالے اللہ صمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اور زکریا تائی بوٹے بارے بچڑے کون تاندا بوٹی بی بی کبھی ہو گئی کون ہے رون کلام دا
لم یلد ولم یولد نالے کفوا احد دوزخ میں گل کردا پیا سا گل نو کسے پاسے لا گئے میرے پیغمبر فرماندے نے انہیں بڑا ظالمانہ فیصلہ سنایا اپنی خواب دی تعبیر سنن تو بعد میرے نبی پاک فرماندے نے ادھر میرے ول دیکھو آپ فرماندے نے دماغ حاضر کرو میرے ول دیکھو آپ فرماندے نے انہیں اپنی ساری بنی اسرائیلی قوم نو جمع کر لیا ہے کہندا اے گل سنو اس ظالم تے بے ایمان نے بڑا ایک جناب ظالمانہ فیصلہ اپنی قوم نو سنایا ہے وہ کہندا گل سنو نا اج تو بعد ساڈی بنی اسرائیلی قوم دے اندر جڑا بچہ پیدا ہوئے گا ذبح کر دیتا جائے گا میرے پیغمبر فرماندے نے او فرعون دے دل دے اندر اقتدار دا لالچ ایسا آیا اقتدار دے لالچ نے او دے دل نو اتنا سخت کر دیتا ان اقتدار دے لالچ اندر آ کے اتنا دل او دا سختی دا شکار ہو گیا آپ فرماندے نے انہیں ایک بچہ ذبح نہیں کروایا 2 بچے ذبح نہیں کروائے 10 بچے ذبح نہیں کروائے 1000 بچہ ذبح نہیں کروایا 2000 بچہ ذبح نہیں کروایا 10,000 بچہ ذبح نہیں کروایا اپنے اقتدار دی کرسی نو بچان واسطے انہیں اللہ دی زمین دے اتے ایڈا قتل خانہ بنایا کہ 40,000 انہیں بچہ اپنی کرسی نو بچان واسطے ذبح کروا دیتا لیکن فرعون دیکھا اس ماحول دے اندر موسیٰ پیدا ہویا کہ نہ ہویا اچھی بولو ہویا نہ ہویا پھر من نہ جو بندہ چاندہ ہی نہیں بندا کچھ بھی نہیں ہوندہ جو رب میرا چاندہ ہی ہوندہ ہے دھیان میرے ول کرو میرے پیغمبر نے فرمایا اقتدار دا لالچ بندے نو جناب بیڑا کر دیندہ ہے جے حلے بھی یقین نہیں آیا جے حلے بھی سمجھ نہیں آئی آؤ پھر تو انو سارے انو مکے لے چلا کیوں جی بات جانا ہے مکے اچھی بولو جانا ہے ہائے ہائے مکے دے اندر ایک چودری آکڑیا چودری کئی آکڑے بھی ہوندے نا مندے ہی نہیں کسے دی آکڑیا چودری تے وہ عام بندہ نہیں نبی پاک دا سکا چاچا ہے ابو لہب نو کہندے نے اقتدار دا انہا لالچ انہا لالچی کرسی دا کہ انہیں اقتدار دی خاطر سونے نبی دا کلمہ پڑھیا نہیں نہ پڑھیا سونے پیغمبر دیاں گستاخیاں کرن والا بے ایمان ابو لہب نبی پاک دا سگا چچا ہے تو جو میرے بال میں گل سمجھانا چاہنا با میرے پیغمبر دا لیکن اقتدار دے لالچ نے کلمہ نہیں پڑھن دیتا کہندا میں چچا ہاں میرا بھتیجا تے میں نو نبی ماننا میرے پیغمبر دا سگا چچا ہے او میرے محترم بھائیو ایتھے گل میں ہور کرنا چاہنا میرے علماء کرام موجود نے میں ذمہ دار سٹیج تو بولنا پیا کہ ادنا جیا خادم رب دے دین دا اور جنوں رب ہدایت نام دینا چاہے نبی دا سکا چچا بھی ہووے انہوں نبی بھی ہدایت نہیں دے سکدا تے جنوں رب ہدایت دینا چاہے تے غریب بڑے جکالے بلال نو دے چھڑے سبحان اللہ میرے محترم باپ بھائیو جناب لوگ مسرت محسوس کریا کردے سن لوگ خوشی محسوس کریا کردے سن ابو لہب ساڈے ڈیرے تے آ جائے ابو لہب ساڑی مجلس دے اندر آ جائے ابو لہب ساڑی خوشی دے غمی اندر جناب شامل ہو جائے لوگ خوشی محسوس کریا کردے سن سونا بھی بڑا توجہ سونا بھی بڑا مال بھی بڑا دولت بھی بڑی لیکن جدوں مر گیا ہے تے جسم وچ کیڑے پے گئے جدوں مر گیا تے جسم وچ کیڑے پے گئے لوگو تے پتراں دھیاں وی کرائے دے چوڑے لے آندے کرائے دے چوڑے لے آندے انہاں وی نو پھٹیاں نال طریق کے تے گڑا کھود کے او دے اندر بند کر کے سٹ دیتا میرے محترم بھائیو ابو لہب دے جسم وچ بڑیاں بڑیاں گندیاں بدبوواں لگ گئیاں نے اے دے پتر وچ تے مکے دے جناب لوگ بھی کہندے نے ابو لہب دے جسم وچ کڈیاں گندیاں بدبوواں ایڈیاں گندیاں بدبوواں کہ جتا جتا کہ ہو جیاں ویکھیاں سنیاں بدبوواں نہیں میرے محترم بھائیو رب نے جناب تو اعلان کر دیتا تب
تبت یدا ابی لہب متب لوکی آندے رہن گے تے ابو لہب دے قیامت تک تبت یدا پڑھتے رہن گے تے لعنتاں دی بارش پاندے ہی رہن گے میرے محترم بھائیو او لوگ کو مر گیا سونا بھی بڑا سونا سی پر کوجا ہو گیا لوگ کو اچا سی پر نیوا ہو گیا کیونکہ نبی سونے دا انہیں کلمہ نہیں پڑھیا اقتدار دے لالچ دے اندر آکے مغرور اندر مر گیا ہے تکبر دے اندر مر گیا ہے لیکن اندر میں دیکھاں بلال نو او لوگ کو ایک کاڑے رنگ دا بندہ کاڑا دیا عام دیا غریبڑا دیا بندہ اور لوگوں رنگ دا کاڑا دیا ہے ہونٹ موٹے موٹے وار گگرے آلے پیر لمبے لمبے ہاتھ چوڑے چوڑے آپ بھی غلام ہے باپ بھی غلام ہے جد بھی غلام ہے پر بلال ہے میرے کملی والے دا نوکر ہے بلال چلتا مکے مدینے دیا گلیاں دے اندر ہے پر کالے رنگ دے بلال دے پیران دا کھڑاک رب دی جنت اندر جا رہے حضرت بلال باٹوں دے سن چودری ہوں دے سن بلال میرے محمد دا نوکر سی صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو جس بندے دے دل وچ اقتدار دا لالچ وڈے پن دا لالچ آ جائے بندے دے دل اندر رب دی محبت رہندی نہیں اقتدار رب اونج دوے تے اللہ دی بڑی نعمت ہے تے جڑا بندہ مر جائے دی خاطر میرے محترم بھائیو کتے اے نہ ہووے قیامت نو رب اعلان کر دے ان الذین کفروا سواء علیہم انذرتہم اے اوہی لوگ نے جنہ دے بارے رب نے اعلان کیتا ہے اور تیسرا عمل میں دسن لگا جن دے کرم نال بندے دا دل سخت ہو جاندا ہے ایک واری مجمع اندر بہار پیدا کرو تے سارے میرے ول ویکھ کے درود پڑھو جناب محمد تھکے تے نہیں دے اچھا ہاتھ کھڑا کرو ہاں ماشاءاللہ جڑے جڑے تھک پے کونی گالے وعدہ کاٹا ہے نہ ہوئی جاندہ ہے حلے تو شروع ابتدا ہون رہی ہے تیہان میرے بل میرے سامنے تو کاکے شاکے بھائے نے تسی آپ پلاؤں دے اینا کو ادھروں چونجا مار دا کو ادھروں تیہان میرے بل کرو ادھر میرے بل دیکھو تیسرا عمل آپ فرماندے نے بھئی میرے بل دیکھو پورا سنجیدہ ماحول بناؤ کم از کم ادب قرآن سنندہ حدیث سنندہ نبی پاک فرماندے نے جس بندے دے جڑا بندہ زیادہ دند کڑ کے ہسدا ہی رہندا ہے آ گل ہن تہاڈی آئی پئی جڑا بندہ دند کڑ کے ہسی جائے تے نبی پاک فرماندے نے جڑا بندہ زور نال دند کڑ کے ہسی جاندا ہے رب او دا وی دل سیاہ کر دیندا تے سخت کر دیندا ہے ہن ساڈے ملک دے اندر 3-3 گھنٹیاں دے ڈرامے بندے نا ہاسے دے پروگراماں دے بندے نے کہ نہیں بندے ساڈی قوم جناب 3-3 گھنٹے مذاق پروگرام جناب اس پروگراماں دے اندر اسٹیج ڈرامیاں دے اندر کدے سامنے بیٹھے دی ماں نو مذاق بنا کے ہسایا جاندا ہے تے مذاق کیتا جاندا ہے انج ہوندا ہے کہ نہیں ہوندا بالکل ہوندا ہے تیرے لاہور دے اندر انج ہوندا ہے تیرے اسلام آباد دے اندر انج ہوندا ہے تیرے پنجاب سرحد بلوچستان دے ہر جناب سٹیج ڈرامے تے انج ہوندا ہے جو کسے دی ماں نو ہٹ کر کے انہوں مذاق بنا کے ہسایا جاندا ہے کسے دے باپ دی عزت نو روڑ کے انہوں ہسایا جاندا ہے تے ساڈے بندے کہندے ہیں جناب اے تے بڑے زندہ دل لوگ نے جڑے جناب 3-3 گھنٹے قوم نو ہسائی رکھدے نے کچھ پاکستان دے کنجر تے کچھ ہندوستان دے کنجر اوے تو کہنا ہے اے زندہ دل نے لیکن میں نہیں کہندا اے زندہ دل نہیں انہاں دے دل مردہ ہو گئے نے میرے محترم بھائیو دھیان میرے ول کرے جائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ پڑھو صلی اللہ علیہ وسلم روٹی کھا کے آئے ہو ماشاءاللہ بہت تم بہ جا یار صاحبزادہ ابو بکر سلطان یزدانی صاحب ماشاءاللہ تشریف لے نے ہونتے بولو کم از کم ہائے ہائے میں انشاءاللہ کچھ لمحہ تو بعد انشاءاللہ انہاں نو آپ ٹائم دواں گا دھیان میرے حل کرو بہرحال ہن میری تھوڑی کو سنو اللہ بہتر ہے سی بھی میں جڑی اگے گل کیتی نا تسی اگے بیندے اے ماشاءاللہ
یہ ساڈے چھوٹے نے اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے اور رہندیاں کھیندیاں بھی ہاسا نکل جاندا بھی اے اگے ماشاءاللہ یہ حرکتاں ہی ہیں جدیاں پہ کردے نے دھیان میرے وال کرو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نہیں پہ بول دے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو آپ فرماندے نے جڑا بندہ ہسی جاندا ہے دند کڈ کڈ کے جناب دین تسی کہو گے مولوی جی بڑی عجیب گل کیتی ہن ہاسے تے پابندی پہ لاندے جے میرے بھائیو ہسن تے پابندی نہیں پہ لا رہا بلکہ سونے پیغمبر علیہ السلام دی سنت مسکرانا تھوڑا جا بس ایویں نا تھوڑا جا تبسم فرمانا تو رونا جب تبسم کر لینا سونے پیغمبر دی سنت ہے میرے پیغمبر فرماندے نے تیسری چیز جدے نال بندے دا دل سخت ہو جاندا ہے زیادہ ہسن دی وجہ تو نبی پاک فرماندے نے اس بندے دا دل سیاہ ہو جاندا ہے اس بندے دا دل سیاہ ہون تو بعد آپ فرماندے نے اس بندے دے چہرے دا رب نور ہی چک لیندا ہے جڑا بندہ ہسی جاندا ہے اونوں کو شے وی یاد رہندی شاید اور حافظہ کمزور ہو جا میرے محترم بھائیو دعا کرو اللہ تعالی سانو سارے انو اس عمل عجیب دی بچن دی توفیق عطا فرمائے کتے اے نہ ہوئے قیامت والے دن رب اعلان کر دے ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون لو میں آخری چاند ایک 3 عمل مختصر کراتے بیان کر دے با میرے محترم بھائیو 3 عمل میں دل نو سخت ہونے والے بیان کیتے ہیں ہن دل دیاں نرمیاں دیاں گلاں کر گئے اے او عمل نے جنہاں دے بارے رب دا قرآن کہندا ہے اے انہاں لوکاں دیاں صفتاں نے اے 3 نیکیاں نے جنہاں دے بارے رب دا قرآن کہندا ہے ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ اللہ فرماندے نے نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرت واجر عظیم اے انہاں لوگاں دیاں صفتاں نے جنہاں دے بارے اللہ فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ اے او لوگ نے جنہاں دے بارے رب دا قرآن کی کہندا ہے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اور میں پہلا عمل پہلی نیکی دسن لگا اللہ دی توفیق دے نال جدے کرم دے نال بندے دا دل نرم ہو جاندا ہے جدوں دل وچ نرمیاں آ جان تے اللہ دا پیار بھی آ جاندا ہے اللہ دی محبت بھی آ جاندی ہے او میرے جوانوں تے میرے بزرگوں رب دا واسطہ جے سمیع اللہ ساجد دے ہاتھ بننے ویکھ لو جے کوئی آپس اندر ناراض ہے تے اج تو بعد ناراضگیاں ختم کر دیو اللہ واسطے اللہ دے رسول دی خاطر قرآن دی خاطر حدیث دی خاطر او میرے یا سنیا بندہ مسلمان ہوئے تے 3 دن تو تے ناراض نہیں رہ سکدا تے تو جناب پتہ نہیں کنے سال ہو گئے اپنی بڑی بہناں نو بلایا ہی کوئی نہیں کنے سال گزر گئے تو اپنے سکے بیٹے نو نہیں بلاندا سکے بھائی نو نہیں بلاندا ختم کر دے ہو جی غلیظ تے گندیاں حرکتاں اج تو بعد جڑا کوئی بندہ ناراض بیٹھا ہے آپس اندر صلح کر لو پہلی چیز پہلا عمل میں بیان کر لگا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے لوگو بندہ قرآن دیاں تلاوتاں کرے تے بندے دا دل نرم ہو جاندا او جوانو قرآن پڑھیا کرو ناول نہ پڑھیا کرو جڑا ٹائم کنجراں تے لاندے جے رب دے قرآن نو سنن تے لایا کرو ہائے اج دے جواناں نو کی ہو گیا تینو قرآن دے وچوں ٹی وی دا علاج ملے گا تینو قرآن دے وچوں جناب شوگر دا علاج ملے گا جناب دے وچوں جواب لے کے آن والو لاہور دے سرجن دے جرنل دے وچوں جواب لے کے آن والو سروس دے وچوں جواب لے کے آن والو جناب بڑے بڑے ہسپتالاں دے جواب
لے کے آن والو ایک منے آئے تینوں ڈاکٹراں نے بڑے طبیباں تے حکیماں نے جواب دے دیتا ہے لیکن اس خالق کائنات عرشاں والے بڑے ڈاکٹر نے تے جواب نہیں دیتا اور جنہ ٹیکیاں تے طبیباں تے گولیاں تے یقین کر دے جے انہاں قرآن تے بھی یقین کر لو ما ہوا شفاء و رحمت للمؤمنین اللہ فرماندے نے قرآن شفائے بولو قرآن شفائے تینوں شوگر دا علاج رب دے قرآن دیاں تلاوتاں چ ملے گا میرے پیغمبر ادھر میرے بل دیکھو آپ فرماندے نے لوگو جدوں قیامت والے دن کو سایہ نہیں ہوئے گا دعا کرو اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمائے آپ فرماندے نے لوگو جدوں دھوپ بڑی چڑھی ہوئے گی سورج سوانے دے تے آ جائے گا جدوں قیامت والے دن کو سایہ نہیں ہوئے گا قیامت والے دن جڑا دنیا اندر دو سورتاں نال پیار کردا ہے دو سورتاں نال ایک سورۃ آل عمران اور سورۃ البقرہ میرے پیغمبر فرماندے نے توجہ آپ فرماندے نے جڑا بندہ سورۃ البقرہ پڑھدا ہے سورہ آل عمران نال پیار کردا ہے کل قیامت والے دن اے دوویں سورتاں بہترین چھتری تے سائے دی شکل اندر بندے دے سر دے اوتے آ جان گیاں بندے دے سر دے اوتے آ جان گیاں بندہ ادھر جائے گا سورۃ بقرہ دا سایہ دے نال نال جائے گا بندہ ادھر جائے گا سورۃ آل عمران دا سایہ دے نال جائے گا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آمن لے قرآن انشاءاللہ تلاوت کرو گے نا انشاءاللہ اچھی بول کے دسو قرآن پڑھا کرا گے نا انشاءاللہ صبح اٹھ کر کے کنجر نہیں ویکھنے انہاں بند کر دینا کی پڑھنا ہے قرآن بولو کی پڑھنا ہے قرآن پڑھنا ہے اپنے موبائل دی میموری اندر قرآن فٹ کرا سورہ مریم فٹ کرا کنجرانو کٹ جنازہ غیرت دا نکل گیا میرے محترم بھائیو جڑا بندہ سورت یاسین پڑھدا ہے دے تے رب دیاں رحمتاں نہ ہون تے کی ہوئے تے جڑا بندہ دن رات کنجر چک کر کے اپنے موبائل دے اندر پا کے دن رات سمے تے کنجراں دے نال رب دی ناراضگی نہ ہوے تے کی ہوے میرے محترم بھائیو اج تو بعد وعدہ کرو سورت آل عمران دا کل سایہ لینا ہے سورت بقرہ دا سایہ لینا چاہیے دے کہ کوئی نہ تے آج تو بعد سورہ آل عمران پڑھنی ہے سواندہ نہیں تیان میرے بال کرو آدھر سائی لوگ بیٹھے تاں تو میں کہنا پیانا بڑیاں ماشاءاللہ اللہ اکبر میرے محترم بھائیو سورۃ آل عمران سورہ بقرہ دیاں تلاوتاں کرنیاں نے انشاءاللہ ہن میں گل مکدی مکاواں میں اپنے عزیز مکرم صاحبزادہ ابو بکر سلطان صاحب اللہ تعالیٰ انہاں نو دین دا خادم دین بنائے اللہ ہور اونچا خطیب بنایا آمین کہہ دیو اونچی آمین کہہ دیو آ میرا بھرا ناصر اللہ انہوں بھی داڑھی رکھن دی توفیق دے آمین کہہ دے اے مولویاں نال بڑے محبت تھوک دے صاحب نال کردا ہے ہائے ہائے مولویاں نال محبت ہوے داڑھی پھر رکھنی پینی ہے کیوں بھائی ناصر ہاں لان کرنا ہی بعد اللہ پاک بھائی ناصر دی زندگی دراز فرمائے آمین اے پیار ہے نا پیار دیکھو نا محبت ہے تے پھر بندہ گل کر ہی لیندا ہے دھیان میرے ول میں اینڈ دیاں دو باتاں کراں تے گل ختم کر دیاں آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا چھڈ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہورا بھی دین سلامی پل سنت والا گینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا دوسرا عمل جدے کرن نال بندے دا دل سخت ہو جاندا ہے او دوسرا اپنا نرم ہو جاندا ہے دوسرا عمل دل دے وچ نرمی آ جاندیاں نے تے اللہ دا پیار محبت آ جاندا ہے دوسرا عمل کیڑا ہے آپ فرماندے نے جدوں بندہ یتیماں نال پیار کردا ہے تے اللہ دی رحمت نال اس بندے دا دل نرم ہو جاندا ہے ایک بندہ میرے پیغمبر کول چلدا آیا تے آ کے اپنے دل دے سخت ہون دیاں شکایتاں لا رہا ہے کہندا شکا الی رسول اللہ قسوۃ قلبی آقا جی میں کی کراں لوگ میری عزت ہی نہیں کردے ادب ہی نہیں کردے احترام ہی نہیں کردے اللہ
دے نبی جی میرا دل اتنا سخت ہو گیا کہ لوگ میرے نال ملاقاتاں چھڈ گئے نے میرے نال سلام لینی چھڈ گئے نے شکا الی رسول اللہ قسوۃ قلبی اپنے دل دے سخت ہون دیاں شکایتاں نبی پاک نو لا رہا ہے آپ فرماندے نے امسار رحس الیتیم او دل سخت ہو گیا کسے یتیم دی پرورش کر رب تیرا پہ دل نرم کر دے گا تینوں پتہ چلے گا تینوں یاد آئے گا انہاں یتیماں دے دلاں تے کی بیتیاں نے جن دے اتھروں پنجڑ والا باپ دنیا تو چلا گیا میرے پیغمبر جان تے جو مشہور واقعہ ہے میرے نبی پاک عید دی نماز پڑھان واسطے جا رہے سن رستے اندر چھوٹا بچہ ملیا تے روندا تے بلکدا ملیا آپ فرماندے نے اوے بیٹا اج تے عید تو جو بیٹا اج تے عید دا موقع ہے تے تو کیوں روندا پیا کہندا اللہ دے نبی جی دا انہاں دیاں جنہاں دے باپ دنیا تے موجود نے سونے نبی دی دا انہاں دیاں جنہاں ماواں دنیا تے موجود نے امی بھی فوت ہو گئی ہے تے ابو بھی فوت ہو گیا او لوگو رحمت للعالمین دی اکھیاں ڈول پیندیاں نے کیونکہ میرے پیغمبر نو بھی یتیماں یتیمی دیاں سٹاں وجیاں سن میرے پیغمبر نے بھی بچپنا اپنی ماں تے اپنے باپ تو بغیر ہی ویکھیا سی 6 سال دے سن تے امی آمنہ دنیا تو چلی گئی جدوں میرے پیغمبر آئے سن تے باپ عبداللہ پہلے ہی دنیا تو جا چکے سن میرے پیغمبر بھی یتیم پیدا ہوئے سن تے میرے پیغمبر اس یتیم دا درد بہتا محسوس کر سکتے سن میرے پیغمبر نے اونچوں میں چک لیا تے گھر دے اندر لے کر کے آ گئے آپ فرماتے نے نہیں آج سونا سوٹ پا دے سونی جتی پا دے آپ فرماتے نے او بیٹا آج تو باپ تیرے باپے دا نام محمد ہے تیری ماں دا نام عائشہ صدیقہ ہے صلی اللہ علیہ وسلم اور لوگوں میرے پیغمبر دے صحابہ انتظار دے اندر نے نبی پاک آمن تے عید دی نماز پڑھی ہے اللہ دے پیغمبر دی چھاتی دے نال ایک چھوٹا جہا بچہ لگیا ویکھیا صحابہ حیران بھی ہوئے تے بڑا تعجب بھی ہویا پوچھ اللہ دے نبی جی ایک ہی دا بیٹا ہے اور لوگوں میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ محمد دا بیٹا ہے محمد دا بیٹا ہے صلی اللہ علیہ وسلم رستے اندر ملیا سی کہندا ماپے کوئی نہیں کرے جا کے سونا سوٹ پہنایا اور میرے محترم بھائیو دسن دا مقصد ہے میرے پیغمبر یتیم سن یتیماں نال پیار کریا کردے سن آپ فرماندے نے انا وکافل الیتیم فی الجنت خاکذا واشار بالسبابۃ والوسطى وفرج بینہما میرے آقا نے وسطی تے سبابہ انگلی دا اشارہ کر کے فرمایا او لوگو جڑا بندہ یتیماں دی کفالت کردا ہے میرے پیغمبر نے تو بیٹیاں دے بارے بھی بولیا جنوں اللہ نے تو بیٹیاں عطا کیتیاں اون بھی بیٹیاں دے معاملے اندر زمایا گیا بیٹیاں دے معاملے اندر زمایا جان والا باپ کل جنت اندر میرا گوانڈی ہوئے گا ادھر یتیماں دے بارے بھی فرمایا یتیماں دی کفالت کرنے والا بھی میرا گوانڈی ہوئے گا جدو یتیماں دی کفالت کرے گا تینوں پتہ چلے گا تینوں یاد آئے گا او چڑکی نا یتیم کسے نو تے مر گئے جندے باپ تے مائی تے اللہ باج او یتیمات آئی آس امید نکائی او ماپیاں والے او ماپیاں دے ول او سو فریاد لے جا ول او مویا ماپیاں باج یتیم نمانے آپ ہی رو کے چپ کر جاون تیسرا عمل میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تیسرا عمل جی دے کرنال بندے دا دل نرم ہوندا ہے آپ فرماتے ہیں جڑا بندہ رب کو توبہ کردا ہے کی کردا ہے توبہ کردا ہے چلو سید استغفار تانوں یاد نہیں کم از کم بندہ استغفر اللہ پڑھدا رہے استغفر اللہ جڑا بندہ توبہ کردا ہے اس بندے دا بھی دل نرم ہو جاندا ہے اللہ دی محبت آ جاندی ہے تے اللہ دا پیار آ جاندا ہے اللہ جاندا ہے اج میں تانوں آخری اپنے پرو اپنی جناب ہم دا پیغام دین لگا وا تانوں سید استغفار یاد کرنا چاہیے کیوں جی یاد کرو گے
حضرت قاری صاحب کو یاد کرو گے نا اللہ توفیق عطا فرمائے دھیان میرے بات میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ استغفر اللہ پڑھدا ہے استغفار کردا ہے رب کو توبہ کردا ہے چلو ہور کچھ نہیں بندہ یہ نہیں پڑھدا رہے استغفر اللہ پڑھو بھلا استغفر اللہ سارے پڑھیا جے استغفر اللہ مانا کی ہے اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے اللہ اس بندے دا دل نرم کر دے مینوں استغفار دے حوالے نال ایک واقعہ یاد آیا امام احمد بن حنبل دا لو آخری واقعہ سناواں تے میں بات ختم کرن لگا جے میرے پیغمبر دی حدیث دا او خادم ہے امام زرہ رحمہ اللہ فرماتے نے امام احمد دے بارے امام احمد سونے نبی دی حدیث دا او خادم ہے جنوں سونے نبی دیاں 7 لاکھ زبانی حدیثاں یاد سن اج سن 47 تو لے کے ہن تک کنے اسی جمعے سن چھڑے کنیاں تقریراں تے جلسے تے درجناں تے جناب ہزاراں دے حساب نال تقریراں علماء دیاں سن چھڑیاں سانو چج نال ایک حدیث بھی یاد نہیں ہو سکی امام احمد بن حنبل کون چوتھی پنجویں تے ستویں اٹھویں دیاں کتاب میٹرک دیاں کتاباں اندر اے لکھیا حدیث دے 4 امام نے امام احمد بن حنبل امام مالک امام شافعی تے امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ انہاں 4 اماماں وچوں ایک امام احمد دا نام ہے احمد بن حنبل رحمہ اللہ امام صاحب خود بیان کر دے دے ایک دن میں مسجد نبی اندر بیٹھ کے سونے نبی دی حدیث دا سبق پڑھان دیا سا امام احمد بن حنبل سونے نبی دی حدیث دا علم سکھان والا نبی دی حدیث دا خادم کہندے نے ایک دن میں پتہ نہ چلیا میں مدینہ چھڈ کے تے مدینے تو باہر کسے دور علاقے بستی تو میرا گزر ہویا مینوں کوئی پتہ نہیں میں بغیر کام تو باہر آ گیا مدینہ چھڈ کے ایک مسجد جناب علاقے دے اندر گزریا مسجد دے اندر رات پہ گئی تے میں انہاں نمازیاں نو کہا یار اج مینوں رات ایتھے کڈن دیو رات رہن دیو نمازی کہندا نہیں ایتھے نہیں رات روت رہن والا کام شام تو جا کسے اور امام صاحب فرماندے نے کئی کہندے نے نا انج ہوندا نا معاملہ کئی جاندی وار بھائی ڈردے نے جاندی وار جناب سرکار ہی رات رہنا ہے تے جاندی یار یو پی ایس چوری کر کے لے گئے ہن تے جُتیاں نو جناب لوٹیاں نو جناب علی تالے مارے ہوندے نے سنگلیاں پائیاں ہوندیاں کدھر امت محمدیہ لوٹا نہ چوری کر کے لے جائے آ تے ساڈا حال ہے میرے محترم بھائیو جناب امام صاحب فرماندے نے مینوں نہیں جان دے میں انہاں نوں نہیں جاندا باہر انج کر کے باہر لے دروازے تو گزرن والا ایک نان فروش نان لگان والا گزردا پیا ہے او دے کنی میری آواز پہ گئی ہے توجہ نصیحت واسطے کرن لگا وا او دے کنی میری آواز پہ گئی ہے او کہندا ہے نمازیو اس مہمان دیاں میزبانیاں میں کراں گا چنانچہ امام صاحب فرماندے نے او مینوں لے گیا اپنے جناب نان خانے دے اندر ہن میں اونوں ویکھدا پیا جڑی گل میں استغفار دے حوالے نال سنانا چاہنا امام احمد بن حنبل کہہ دو رحمت اللہ علیہ رحمت اللہ فرماندے نے میں ویکھنا پیا وا او نان فروش میرا میزبان نان لگاندا توجہ نان لگاندا تے کہندا استغفر اللہ آٹا بناندا تے استغفر اللہ آٹا گندا تے استغفر اللہ اٹھدا تے استغفر اللہ بیٹھدا تے استغفر اللہ ہر زبان تے جملے تے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ امام صاحب فرماتے نے مینوں بڑا پیار آیا اے تے اللہ دا بڑا نیک بندہ ہے جڑا ہر زبان تے جملے تے استغفر اللہ اللہ مینوں معاف کر دے مینوں معاف کر دے مینوں معاف کر دے جڑا ہر جملے تے استغفر اللہ پڑھدا ہے اے تے بندہ ہی بڑا نیک جاپدا ہے امام صاحب فرماتے نے میں انہوں پوچھ ہی لیا دھیان کرو میں انہوں پوچھ ہی لیا یار کیوں توبہ دے جملے استغفر اللہ جو پڑھنا ہے انہاں تینوں کچھ فائدہ بھی دیتا ہے کہ کوئی نہیں دیتا کہتا ہے جناب مینوں استغفر اللہ نے اتنے فائدے دیتے نے کہ رب نے غنی کر دیتا ہے اللہ نے بارے نیارے کر دیتے نے دوسرا بھی ایک فائدہ ہویا ہے کہ اللہ نے مینوں مستجاب الدعوات بنا دیتا ہے مستجاب الدعوات انہوں آندے نے جڑا رب کے دعا کرے تے رب دی رد نہ کرے مینوں اللہ نے مستجاب الدعوات بنا دیتا ہے استغفار دی برکت نال میرا
دل اتنا نرم ہو گیا کہ اللہ میری ہر لوڑاں تھوڑا پوریاں کر دیندا ہے، بس ایک میری خواہش ہلے تک پوری نہیں ہوئی۔ امام صاحب فرماندے نے او کیڑی ہے؟ کہندا جناب ویکھو نا اللہ دیاں ولیاں نو ویکھنا وی ثواب دا کام ہے، تے مینوں پتہ لگا مدینے اندر سونے نبی دی مسجد ہے، مسجد نبوی دا نام ہے، تے مسجد نبوی اندر ایک سونے نبی دی حدیث دا خادم رہندا ہے جدا نام احمد بن حنبل ہے۔ میں رب کو دعا کیتی ہے، مینوں یہ بھی پتا ہے کہ وہ نبی پاک دیاں حدیث دا خادم تے حدیث دا جناب استاد، مدینے اندر کئیاں بندیاں نو حدیث دا علم دین والا، مینوں پتا لگیا کہ وہ جناب اللہ دے نبی دی حدیث دا خادم ہے۔ تے میں رب کو دعا کیتی ہے اللہ میرے کول انیاں ہمتاں طاقتاں نہیں کہ میں مدینے جا کے انہوں مل سکا، اللہ کو میں دعا کیتی ہے اللہ مینوں اتنی دیر تک موت نہ آوے جنی دیر تک نبی دے حدیث دے خادم احمد بن حنبل دیاں زیارتاں نہ کروا دے۔ امام صاحب فرماندے نے میں سوچن لگ پیا، میں انہوں کہا یار اوے میں بھی سوچدا پیا سا مینوں مدینے تیرے کول ایسے علاقے وچ مینوں تواڈے علاقے اندر کم بھی کوئی نہیں تے میں گنجا گیا وا، اصل اندر تیری دعا مینوں تیرے کول ٹور کے لے کے آئی ہے، اٹھ مینوں مل لے، میں ہی احمد بن حنبل ہاں، میں ہی احمد بن حنبل ہاں۔ میرے آپ سونیا جدو توبہ کرے گا تے رب دل نرم کر دے گا، جدو دل نرم ہو گیا تے رب دا پیار آ گیا۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ فرماتے نے اگر میرا پیار چاہتے جے میرے پیغمبر دی گل منو، میرے پیغمبر نے کیا ہے توبہ کریا کرو، توبہ کریا کرو۔ اچھا اللہ سونیا جدو اسی تیرے پیغمبر دی گل مننا گے تے تو سانو کی دے گا؟ فرمایا یحببکم اللہ، میں تانوں اپنا پیار دے دواں گا۔ او چھانگے مانگے تے ستاراں چک دے دا گردوں آن والے ہو، او جنوں رب دا پیار لب گیا انہوں دنیا دی محبت دی لوڑ، انہوں دنیا دے پیار دی لوڑ نہیں جرہ جاندی۔ او یاری سچے دلوں رب نال جوڑ بندیا، یاری سچے دل جو جاندے ہیں فقیر دا آخری پیغام سن لو۔ او یاری تسی بھی نال پڑھ لو تھوڑا تھوڑا، اللہ تواڈے گناہ معاف کر دے میرے بھی کر دے۔ او یاری سچے دلوں پڑھو نا، او یاری سچ پڑھو پڑھو، او یاری سچے دلوں رب نال جوڑ بندیا، یاری پڑھو یاری اللہ جڑے تیرے نام ملاپ دے نہیں اللہ نال اٹھن تو پہلا انہاں دے گناہاں نوں معاف کر دے۔ او یاری پڑھو پڑھو یاری سچے دلوں رب نال جوڑ بندیا، یاری سچے دلوں رب نال جوڑ بندیا۔ او بوا پروردگار دا نہ چھوڑ بندیا، یاری سچے دلوں رب نال جوڑ بندیا۔ او تے بھوئے اتے تو کدی بھی آیا ہی نہیں، تینوں ایم پی اے دا دروازہ کھڑکانا ہوندا اس مالک دا دروازہ چٹے وال آ گئے، تینوں رب نو منان دا ول نہ آیا۔ او تے بھوئے اتے تو کدی بھی آیا ہی نہیں، پیار سچی سرکار نال تو پایا ہی نہیں، پیار سچی سرکار نال تو پایا ہی نہیں۔ او بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا، اوے بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا، یاری سچے دلوں رب نال جوڑ بندیا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔